الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله سبحانه وتعالى في مقام آخر يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا قال الله سبحانه وتعالى في مقام آخر يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون
شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان آمن القرآن دا کہنا جے تو گر جنت وچ لینا آمن القرآن دا کہنا جے تو گر جنت وچ لینا آمن القرآن دا کہنا جے تو گر جنت وچ لینا او تینوں ہوراں بھی دین سلامی تینوں ہوراں بھی دین سلامی کر نبی دی قبول غلامی آمن القرآن دا کہنا جے تو جنت وچ گر لینا چھڈ رسم و رواج تمامی کر نبی دی قبول غلامی چھڈ رسم و رواج تمامی کر نبی دی قبول غلامی تینوں ہوراں بھی دین سلامی پال سنت والا کہنا آمن القرآن دا کہنا جے تو گر جنت وچ لینا اور ناتا نال حضور دے جوڑ اپنا ناتا نال حضور دے جوڑ اپنا جڑا کسے بھی قیمت دے ٹوٹدا نہیں او دل دی کیاری وچ لا توحید دا بوٹا جنوں قبر دے وچ وی پٹدا نہیں جڑی جگہ تے پڑھیا قرآن جاوے جڑی جگہ تے پڑھیا قرآن جاوے اس مکان نو ڈاکوں وی لٹدا نہیں صدق اللہ العظیم واجب الاحترام سامعین و سامعات اللہ سبحانہ و تعالی دی مختصر اور جامع حمد و ثنا تو بعد درود و سلام آقائے دو جہان پیغمبر آخر الزمان سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین آمینہ دلال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ہون حضرات رب العالمین دا بہت بڑا احسان ہے کہ اس مالک نے پھر ایک مرتبہ میری تیری زندگی دی اندر اس ماہ رمضان نو لے آندا اج الحمدللہ رمضان المبارک دا دوسرا خطبہ جمعۃ المبارک ہے موقع محل دی مناسبت دے نال اج دے اس عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر میں انشاءاللہ العزیز قرآن کریم دے چند ایک حقوق بیان کرنا چاہنا جس طرح عام طور دے اوتے اولاد دے حقوق بیان کیتے جاندے نے عام طور دے اوتے خطبائے کرام دے کولوں واعظین دے کولوں تسی احباب حقوق والدین سندے رہندے ہو ہمسایاں دے حقوق سندے رہندے ہو اور دیگر بائیاں دے اوتے حقوق مسلمان دے اوتے حقوق اے موضوعات تے چل دے ہی رہندے نے لیکن رمضان دے اندر چند ایک اہم موضوعات دا انتخاب اس واسطے کیتا جاندا ہے کہ رمضان دیاں بابرکت گھڑیاں او گھڑیاں نے
کہ جدے اندر عام دناں دے اندر جڑا بندہ مسجد دے اندر نہیں آندا، رمضان دے اندر او بھی مسجد دے اندر آندا ہے۔ اور رمضان دے ایک بہت زیادہ فضائل اور مناقب نے۔ رمضان دے اندر ہی اللہ رب العالمین نے اس قرآن نو نازل کیتا۔ جس طرح ہر ایک چیز دا مقام عظمت شان ہے، پانیاں دے اندروں اللہ رب العالمین نے دنیا دے اندر پانی بہت زیادہ نے، کتے نیسلے دا پانی، کتے جوس ہے، کتے دیگر ایسے معاملات نے، لیکن ان سارے پانیاں دے اندروں اللہ رب العالمین نے اگر عظمت عطا فرمائی ہے تے زمزم دے پانی نو عطا فرمائی ہے۔ ایک پاسے زمزم دا پانی ہوئے، ایک گلاس ہوئے، ایک کپ دی شکل دے اندر ہوئے، تو اڈے گھر دے اندر مہمان آ جائے یا تسی کسے دے گھر دے اندر مہمان چلے جاؤ، تسی کہو ایک کپ زمزم پینا ہی یا 2 گلاس پانی دے بوتل دے شربت دے پینے نہیں، مہمان بھی کہے گا یار مینوں زمزم دے دے، میزبان بھی کہے گا یار زمزم پی لے، کیونکہ زمزم نو اللہ رب العالمین نے بڑیاں عظمتاں دے نال ہم کنار فرمایا ہے۔ ایدی تفصیل دے اندر نہیں جانا چاہتا، اشارہ مقصود ہے۔ اسی طرح اللہ رب العالمین نے شہر بڑے بنائے، کتے مصر دا شہر ہے، کتے انڈیا دا شہر ہے، اور پاکستان دے اندر جگہ جگہ دے اتے شہر موجود نے، دنیا دے کونے کونے دے اتے شہر موجود نے، لیکن جو شان جو مقام اللہ رب العالمین نے مکہ تے مدینہ نو عطا فرمائی ہے کسی اور دے مقدر دے اندر نہیں آئی۔ اسی طرح اللہ رب العالمین نے انبیاء تے کم و بیش 1,24,000 انبیاء کرام نو مبعوث فرمایا، لیکن جو شان جو مقام اللہ رب العالمین نے آخر الزمان پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو عطا فرمایا کسی اور نبی دے مقدر دے اندر نہیں آیا۔ اسی طرح اللہ رب العالمین نے آسمان دے اتوں کتاباں تے کافی نازل کیتیاں نے، کتے صحف ابراہیم، کتے صحف موسیٰ، کتے حضرت موسیٰ علیہ السلام دے صحیفیاں دا تذکرہ، کتے حضرت ابراہیم علیہ السلام دے صحیفیاں دا تذکرہ، کتے رب العالمین نے تورات نو نازل کیتا، کتے انجیل نو نازل کیتا، کتے زبور نو نازل کیتا، اور ان ساریاں آسمانی کتاباں دے اندروں اگر شان تے مقام ملے آئے تے اللہ رب العالمین نے اپنی کتاب کلام اللہ قرآن کریم نو عطا فرمایا ہے۔ میں انشاءاللہ العزیز قرآن دا چند ایک انداز دے اندر تعارف کہ قرآن کیا ہے، پھر اس تو بعد میں انشاءاللہ 4 تو 5 حقوق جڑے ساڑے اتے فرض نے کہ اسی قرآن دے حقوق نو پورے کرنا ہے، کوشش کرنے والدین دے حقوق پورے کیتے جان، کوشش کرنے اپنی بیوی دے حقوق پورے کیتے جان، کوشش کرنے اپنی اولاد دے حقوق پورے کیتے جان، لیکن جس وقت مسئلہ آ جاندہ ہے قرآن دا، اسی قرآن دے قریب نہیں جان واسطے تیار، اسی قرآن نو پڑھن واسطے تیار نہیں، اسی قرآن نو کھولن واسطے تیار نہیں۔ وجہ کیا ہے کہ سانو اس قرآن دے حق دا پتہ نہیں کہ اس قرآن دے بھی ساڑے ہوتے بہت زیادہ حقوق نے، ان حقوقاں دے اندروں میں انشاءاللہ 5 یا 4 حقوق انشاءاللہ تواڈی خدمت دے اندر پیش کر کے اپنی گفتگو نو ختم کر دیاں گا۔ آئیے ذرا رب العالمین دا قرآن، اللہ رب العالمین نے اس قرآن نو نازل فرمایا، اللہ رب العالمین نے آپ اعلان فرمایا، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اعلان فرما دیو نا، اللہ فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن
هدى للناس وبينات من الهدى والفرقان۔ اللہ رب العالمین آپ اعلان فرماندے نے او مسلمانوں اپنے قرآن دے اتے غور کر کے تے ویکھو نا، دنیا دے اندر موبائل دے اندر بڑا غور کیتا جا رہا ہے، دنیا دے اندر دنیا دی تعلیم دے اندر بڑا غور کیتا جا رہا ہے، لیکن اللہ رب العالمین آپ اعلان فرماندے نے فرمایا میں رب العالمین نے اس قرآن نو رمضان دے مہینے دے اندر نازل کیتا۔ آج جڑا مہینہ رمضان دا گزر رہا ہے، اس رمضان دے مہینے دے اندر اللہ رب العالمین نے قرآن نو نازل کیتا ہے۔ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، میں رب العالمین نے اس قرآن دا نزول فرمایا ہے، ماہ رمضان دے اندر اپنے قرآن نو میں نازل فرمایا ہے۔ اے اللہ رب العالمین جی قرآن نو بھیجن دا مقصد کی ہے، اے قرآن نو بھیجنے دا مقصد کی ہے، اللہ رب العالمین اعلان فرماندے نے فرمایا فیہ القرآن، ایک قرآن جڑا ہے اللہ رب العالمین نے لوگاں دے واسطے ہدایت بنا کے بھیجے آئے۔ فرمایا ھدی للناس وبینات من الھدی والفرقان، ایک قرآن جڑا ہے اللہ رب العالمین نے میرے تیرے واسطے ہدایت بنا کے بھیجے آئے، واضح نشانیاں دے اندر موجود نے، واضح نشانیاں، واضح براہیم، واضح دلائل موجود نے۔ اللہ رب العالمین نے میری تیری زندگی دے واسطے، میرے تیرے زندگی نو بہتر بنانا واسطے زندگی دے اصول اللہ رب العالمین نے قرآن دے اندر بیان کر دیتے نے۔ اے اللہ رب العالمین جی قرآن آیا رمضان دے اندر آیا تے رمضان دے کس مقام دے اوتے آیا، رمضان دے اندر تے آیا، لیکن رمضان دے کس دن آیا یا رات نو آیا، اللہ رب العالمین اعلان فرماندے نے فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر۔ اللہ رب العالمین نے اس قرآن دا نزول فرمایا ہے، رمضان دی لیلۃ القدر والی رات نو فرمایا ہے، اور امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت دے اندروں ارشاد فرمایا جیڑا بندہ میری امت دے اندروں اس لیلۃ القدر دی رات نو پا لوے گا، اللہ رب العالمین اس بندے دی 83 سال دی زندگی دے گناہ معاف فرما دینگے۔ اگر جاگ دے آباشیاں پاکستان دے اندر اپنی زندگی بسر کرنے والے آج دیکھنا شاید یہ کوئی آدمی 83 سال دی عمر نو پہنچ رہے آئے، وگرنہ 60-70 سال دی عمر دے اندر جا کے انسان دی زندگی ختم ہوندی نظر آ رہی ہے۔ اللہ ماشاءاللہ چند لوگ ایسے نے کہ جنہ دی زندگی زیادہ بڑھ دی جا رہی ہے۔ اللہ رب العالمین نے اعلان فرما دیتا فرمایا جیڑا بندہ رمضان دی لیلۃ القدر، کیونکہ لیلۃ القدر والی رات نو اللہ رب العالمین نے اس قرآن دا نزول فرمایا ہے، جیڑا بندہ اس لیلۃ القدر دی رات نو پا لوے اللہ رب العالمین او دی 83 سال دی زندگی دے گناہ معاف فرما دیندے نے۔ اور آئیے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا او لیلۃ القدر پورے مہینے دے اندر آخری عشرے دے اندر 20 روزے تو بعد 21ویں رات، 23ویں رات، 25ویں رات، 27ویں رات اور 29ویں رات، انہاں 5 راتاں دے اندروں ایک رات جیڑا بندہ انہاں 5 راتاں دے اندروں اس رات نو تلاش کر کے اپنے رب نو منا لیندا ہے، اپنے رب دے سامنے اپنے جرماں دا اعتراف کر لیندا ہے، اللہ رب العالمین او دی پچھلی زندگی دے گناہ معاف فرما دیندے نے، بلکہ 83 سال دی زندگی دے گناہ اللہ رب العالمین معاف فرما رہے نے۔ اور آئیے میں قرآن دے حقوق دی طرف آنا چاہنا وا، اللہ رب العالمین نے اس قرآن دے حقوق نو بڑے مباحث
آسان انداز دے اندر بیان کیتا۔ اللہ رب العالمین نے فرمایا ایک قرآن میں تواڈے طرف بھیجے آئے، ہدایت بنا کے بھیجے آئے، ایک قرآن تواڈی طرف آ رہے آئے۔ قرآن دا پہلا حق کی ہے قرآن دے اوتے ایمان لے آندا جائے۔ اے اللہ رب العالمین دی سچی کتاب ہے، اے اللہ رب العالمین دی پکی کتاب ہے۔ اس کتاب دے اندر کوئی شک نہیں، اس کتاب دے اندر کوئی شک نہیں کرنا چاہیے، کیونکہ اللہ رب العالمین نے قرآن دی ابتدا دے اندر اس بات دا اعلان فرما دیتا۔ سورۃ بقرہ دے اندر ابتدائی آیات دے اندر ایک قرآن دا پہلا حق ہے کہ قرآن دے اوتے ایمان لے آندا جائے، یقین کیتا جائے ایک قرآن سچا ہے، ایک قرآن دے اندر جو کچھ بیان کیتا گیا ہے، ایک قرآن دے اندر جو کچھ بھی منقش کیتا گیا ہے، اس قرآن دے اندر جو کچھ بھی مرتب کیتا گیا ہے، اے دے اوتے مکمل ایمان ہونا چاہیے۔ رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ہم یوقنون۔ اللہ رب العالمین دے قرآن دا پہلا حق ہے اس قرآن دے اوتے ایمان لے آندا جائے۔ قرآن دا ترجمہ سننا، فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اللہ رب العالمین نے اس کتاب نو لا ریب بنا دیتا ہے، ادھے اندر کوئی شک و شبہ دی گنجائش نہیں، اور لوگاں دے واسطے اللہ رب العالمین نے متقین دے واسطے ہدایت بنا دیتا ہے۔ اور دوسرے مقام دے اوتے فرمایا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ، او لوگ جڑے ایمان لے کے آئے نے بالغیب، غیب دے اوتے ایمان لے کے آئے نے۔ غیب تو مراد کی ہے، اسی اللہ رب العالمین نو ویکھیا نہیں، رب دی ذات نو ویکھیا نہیں، لیکن ساڈا ایمان ہے، ساڈا یقین ہے، اسی اللہ رب العالمین دی ذات نو بھی تسلیم کرنے ہم، اسی امام الانبیاء نو ویکھیا نہیں، اسی آمینہ دے لال علیہ السلام دیاں زیارتاں نہیں کیتیاں، لیکن ساڈا مکمل یقین ہے آمینہ دے لال آخری نبی نے، امام الانبیاء آخری نبی نے، اسی صحابہ کرام نو ویکھیا نہیں، لیکن اسی مننے صدیق دا پہلا نمبر ہے، فاروق دا دوسرا نمبر ہے، عثمان دا تیسرا نمبر ہے، حضرت علی دا چوتھا نمبر ہے۔ ساڈا اس غیب دے اوتے ایمان ہے، اسی اس غیب دے اوتے ایمان رکھنے ہم، اور نال اللہ رب العالمین نے فرمایا وَيُقِيمُونَ الصَّلَاةَ، اسی نمازاں بھی پڑھنے ہیں، الحمدللہ پڑھنے ہم۔ فرمایا مومنین او لوگ نے، اس قرآن دے اوتے عمل کرنے والے او لوگ نے جڑے نمازاں پڑھ دے نے، اور جڑا اللہ رب العالمین نے مال عطا فرمایا ہے اس مال دے اندروں خرچ بھی کر دینے۔ فرمایا والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ہم یوقنون۔ ساڈا یقین ہے اللہ رب العالمین نے قیامت دا دن لے آنا ہے، اللہ رب العالمین نے جو کچھ نازل کیتا ہے، اللہ رب العالمین نے جو کچھ ساڈے نبی تے نازل کیتا، ساڈا او دے اوتے بھی ایمان مکمل ہے۔ دوسرے نمبر دے اوتے جڑے انہاں تو پہلے انبیاء آئے نے انہاں دے اوتے بھی اسی ایمان لے آنے ہاں، انہاں نو بھی سچے مننے ہاں۔ اور آئیے میں اپنی بات نو آگے لے جانا چاہنا وا، صحابہ کرام دا
یقین ایسا قرآن دے اتے ایسا اعتماد قرآن دے اتے ایسا اعتماد کہ صحابہ کرام نے پھر اپنی زندگی دے اندر عمل کر کے دکھا دیتا ہے۔ اگر جاگ دے عباسیہ میرے پیغمبر دے جانثارا نو اتنا اعتماد قرآن دے اتے اج میرا تیرا اعتماد کیوں نہیں؟ اسی قرآن نو پڑھ دے نہیں، اسی قرآن نو سمجھ دے نہیں، اسی قرآن نہ پیار نہیں کر دے، قرآن دے نال محبتہ نہیں کر دے۔ آئیے میں ایک دو واقعہ سنا کے اپنی گفتگو نو آگے لے جانا چاہنا وا۔ قرآن دے اوتے پہلا حق ہے ایمان لے آنا، اور ایمان پورے یقین دے نال لے آنا۔ اج ساڈا کوئی بچہ بیمار ہو جائے، اسی کہنے ہیں فلاں ڈاکٹر دے کول چلیے، او فلاں سرجن دے کول چلیے، فلاں MBBS سے او دے کول چلیے، او دی انی فیس ہے، او دی 500 فیس ہے، 1000 فیس ہے، اسی 500 1000 تے اس ڈاکٹر نو جا کے دے دینے ہاں۔ شاید کہ اسی اس قرآن دے نال پیار پا لئیے کہ اس قرآن دے اندر اللہ رب العالمین نے کتنی شفاواں رکھیاں نے۔ فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ او ایماندار لوگوں، مسجد دے اندر آنے والوں، اج دا خطبہ سماعت فرمانے والوں، تو انو اللہ رب العالمین نے اعلان فرمایا ہے اس قرآن دے نال کدی گلاں کر کے تے ویکھو نا، اس قرآن دے اندر کی بیان کیتا جا رہا ہے۔ اللہ رب العالمین نے میرا تیرا تذکرہ بھی قرآن دے اندر فرما دیتا، فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ، میں رب نے قرآن نو نازل کیتا ہے، ما هو شفاء وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ ما هو شفاء ورحمة للمؤمنين۔ میں رب العالمین نے مومنہ دے واسطے شفا بنایا ہے۔ اور کدی اس قرآن دے نال پڑھ کے تے ویکھنا، اس قرآن دے اوتے یقین کر کے تے ویکھنا، اج ساڈے تم دے اندر اثر کیوں نہیں؟ اج ساڈیاں فوکاں دے اندر اثر کیوں نہیں؟ ساڈا یقین مکمل نہیں، ساڈا ایمان مکمل نہیں۔ ساڈا تے ایمان اے وے نا، اسی ڈاکٹر دے کولوں دوائی کھاواں گے پھر ساڈے بچے نو آرام آئے گا۔ لیکن میں ایسا پیغام دینا چاہنا وا، قرآن دا پہلا حق حضرت آقا علیہ السلام نے اپنے چند صحابہ کرام نو روانہ کر دیتا ہے۔ ویکھیا جے قرآن شفا بنن لگا ہے، اللہ رب العالمین دے پیارے جانشار اے اللہ رب العالمین دے دین دی تبلیغ کرن واسطے ایک علاقے دے اندر پہنچ چکے نے۔ روایت بخاری دے اندر موجود ہے، انہاں دے امیر سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بن چکے نے۔ چل دیاں ایک علاقے دے اندر پہنچے نے، علاقے دے لوگاں نو جا کے آکھیا اسی تواڈے کول قرآن دے قاری، اسی تواڈے کول دین دے علماء، اسی تواڈے علاقے دے اندر مہمان بن کے آئے ہاں، تانوں قرآن سنان واسطے آئے ہاں، ساڈے واسطے کوئی کھانے دا انتظام کیتا جائے، ساڈے واسطے کھان پین دا انتظام کیتا جائے۔ آئیے ان لوگاں نے آکھیا ساڈے اندر رواج کوئی نہیں، اسی مہماناں دی قدر نہیں کر دے، اسی مہماناں دی مہمان نوازی نہیں کر دے، اسی دین دے علماء دے نال پیار نہیں کر دے۔ اور میں دوسرے نمبر دے اوتے اس بات دی وضاحت بھی کرنا چاہنا وا، جڑے لوگ دیندار لوگاں دے کولوں دور رہندے نے، اللہ رب العالمین دنیا دے اندر انہاں نو مصیبتاں دے اندر پریشان کر دیندا ہے، دنیا دے اندر او مصیبتاں دے اندر دو چار ہو جاندے نے۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرماندے نے اسی انہاں نو کیا یار ساڈی مہمان نوازی کرو نا، کہن لگے ساڈے اندر کوئی رواج کوئی نہیں، اسی مہمان نو کوئی کھوانا کھونا کو نہیں کھلاندے، جاؤ نکل دے ہوو۔ آخرکار صحابہ کرام نے اپنا قافلہ نال لیا، تھوڑا جہا باہر آ کے پڑاؤ ڈال لیا۔ ہن ویکھیا جے جنہاں لوگاں نے اپنے مہمان دی قدر نہیں کیتی، دین دے علماء دی قدر نہیں کیتی، دین دے طلباء دی قدر نہیں کیتی، اللہ رب العالمین نے انہاں نو مصیبت دے اندر پریشان کر دیتا ہے۔ تھوڑی دیر گزرن دی دیر ہے، رات دا اندھیرا چھا گیا ہے، انہاں دے علاقے دے چودھری نو کسے موزی چیز نے آ کے ڈس دیتا ہے۔
موزی چیز نے آ کے دسیا پورا علاقہ بےتاب ہو جاندہ ہے ہن بھجن کدی اس حکیم دے کول کدی اس ڈاکٹر دے کول ڈاکٹراں نے آ کے اپنا ٹل لگا لیا کہن لگے ساڈے کولو علاج نہیں ہو رہا آخرکار انہاں نے کیا یار او جڑے دین دے طلباء دین دے علماء صحابہ کرام آئے نے شاید ہو سکتا انہاں دے اندر ہی کوئی معالج ہووے انہاں دے اندروں چلدا ایک بندہ آیا آ کے کہن لگا یار اے معاملہ بن گیا ساڈے چودھری نو کسے موزی چیز نے آ کے دس دیتا ہے تو آڈے اندروں کوئی بندہ علاج کر سکتا ہے آئے ساڈے چودھری دا علاج کر دوے اسی منہ منگی قیمت ادا کرن واسطے تیار ہاں دوسرے لفظاں دے اندر جتنی تہاڈی فیس ہے اسی تہانوں فیس دین واسطے تیار ہاں جدو بندے نو تکلیف ہوئے نا بندہ کہندا میرا مکان وکدا وک جائے میری جائیداد جاندی ہے چلی جائے میری جان بچ جائے جان بچے گی مکان بن جائے گا جان بچے گی میرا کاروبار وسیع ہو جائے گا ان چودھری دی جان دے اوتے بن گیا نا تے انہیں پھر دوڑیا واپس جڑا ہے وہ صحابہ کرام دی طرف حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ نے کیا ہاں اسی تہاڈا علاج کران گے لیکن علاج ہن اسی بھی ایویں نہیں کرنا تسی ساڈی مہمان نوازی نہیں کیتی اسی تہاڈا علاج ایویں فری کھاتے نہیں کران گے اسی تہاڈے کولو 40 بکریاں لواں گے 40 بکریاں اسی تہاڈے کولو لواں گے پھر تہاڈا علاج کران گے تہاڈے چودھری نو انشاءاللہ ساریاں مرضاں بھی تے درداں بھی دور ہو جان گیاں آخرکار طے ہو گیا 40 بکریاں لیاں حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ نے دم کیتا تے دم پتہ کی کیتا ہے سورت فاتحہ پڑھ کے اس چودھری دے جس جگہ دے اوتے سپ نے یا موزی چیز نے ڈنگیا سی او دے اوتے ہاتھ رکھ کے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ نے صرف اور صرف سورۃ الفاتحہ پڑھ کے دم کیتا ہے اللہ رب العالمین نے اس چودھری نو شفاواں عطا فرما دی ہن وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ ویکھیا جی قرآن جڑا ہے مومناں واسطے شفا ہے اور ایتھے کی معاملہ پیش کیتا جا رہا ہے او تے مومن نہیں او تے ایمان لے آنے والے نہیں انہاں واسطے بھی شفا بن گیا ہے لیکن دوسرا مسئلہ جڑا ثابت ہو رہا ہے کہ اگر میرے پیغمبر دے جانشاراں نے اپنے کامل ایمان دے نال مکمل یقین دے نال قرآن نو پڑھ کے دم کیتا ہے اللہ رب العالمین نے شفاواں بھی عطا فرما دیتیاں تے مال بھی عطا فرما دیتا ہے اج ساڈا ایمان کمزور ہو چکیا ہے اسی قرآن دے اوتے ایمان نہیں رکھ دے اتنا زیادہ ساڈا قرآن دے اوتے اتنا یقین نہیں جس وجہ تو اسی اج اللہ رب العالمین دے قرآن دے کولو دور ہو چکے ہیں اور آئیے رب العالمین دا قرآن اسے بات دا اعلان فرما رہے ہیں اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ آئیے ایت قرآن دا پہلا حق دے اوتے ایمان لے آندا جائے مکمل یقین قرآن دے اوتے کیتا جائے قرآن دا دوسرا حق کیے فرمایا اللہ رب العالمین نے اس بات دا اعلان فرما دیتا ہے فرمایا اس قرآن دیاں تلاوتاں کرنیاں نے اس قرآن نو پڑھنا ہے دوسرا حق آوے اللہ رب العالمین نے اس بات دا اعلان فرما دیتا ہے کہ قرآن نو پڑھیا جائے قرآن دیاں تلاوتاں کیتیاں جان قرآن نو پڑھنا ہے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا قرآن دا دوسرا حق کیے کہ اس قرآن دیاں تلاوتاں کیتیاں جان اللہ رب العالمین نے میرے تیرے امام الانبیاء میرے تیرے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے خود مخاطب کر کے اعلان فرما دیتا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی قرآن پڑھیا کرو قرآن پڑھیا کرو فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولا ذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون
میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ رب العالمین اعلان فرما رہے ہیں. اللہ رب العالمین کہہ رہے ہیں اے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام جی تسی بھی قرآن دیاں تلاوتاں کرو نا. اتل ما اوحی الیک من الکتاب اس قرآن دیاں تلاوتاں کرو جڑیاں تواڈے اوتے وحی کیتی جا رہی ہے. اقیم الصلاۃ نماز دا حکم کرو نا. ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر بے شک نماز جڑی ہے بے حیائی دے کولوں روک دی ہے. ولا ذکر اللہ اکبر اللہ رب العالمین دا بہت بڑا ذکر ہے. واللہ یعلم ما تصنعون فرمایا اس قرآن نو پڑھو اے امام الانبیاء تسیں بھی پڑھو نا. پھر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اے حکم نازل ہون تو بعد حضرت آقا علیہ الصلوۃ والسلام عام دناں دے اندر تے قرآن دیاں تلاوتاں کردے نے او گھر جاگ دے باسیا فاطمہ مسجد دے اندر آن والے جس وقت رمضان دا مہینہ آ جاندا ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام ہر رات نو حضرت جبرائیل علیہ السلام دے نال قرآن دا دور کردے نے اپنے سپارے سناندے نے اپنا قرآن حضرت جبرائیل علیہ السلام نو سناندے نے. اللہ دے نبی علیہ السلام تے ہر رات رمضان دے اندر قرآن سنان اگر جاگ دے باسیا اج تیری فاطمہ مسجد دے اندر رات نو قرآن سنایا جائے گلیاں دے اندر رونقاں نظر آن میرے پیغمبر تے رات نو قرآن پڑھ دے نے تے جبرائیل نو سنان دے نے. اج حافظ صاحب تراویحاں پڑھان دے نے نماز پڑھان دے نے قرآن دیاں تلاوتاں کر دے نے اسی ٹس تو مس نہیں ہو رہے. او قرآن دا دوسرا حق اے وے قرآن نو پڑھیا جائے قرآن دیاں تلاوتاں کیتیاں جان. ایک دو واقعہ سنا کے اپنی گفتگو نو آگے لے جانا چاہنا وا. جڑے لوگ قرآن نو پڑھ دے نے اللہ رب العالمین نے دنیا دے اندر عزتاں عطا فرما دیتیاں نے. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت دے اندروں ارشاد فرمایا او بندہ جڑا روزانہ مغرب دی نماز تو بعد سورت واقعہ دی تلاوت کردا ہے اللہ رب العالمین اس بندے دی زندگی دی اندروں غربت نو ختم کر دین گے. او میں پیغام دینا چاہنا وا اج پاکستان دا کاروباری بھی رو رہا ہے پاکستان دا مزدور بھی رو رہا ہے اج پاکستان دے اندر گورنمنٹ دی ملازمت کرنے والا بھی رو رہا ہے. مہنگائی نے لک توڑ دیتا ہے ساڈیاں تے پوریاں نہیں پہ رہیاں. آٹا اتنا مہنگا ہو گیا ہے گھیو اتنا مہنگا ہو گیا ہے. میں پیغام دینا چاہنا وا وجہ کیا ہے ساڈا قرآن دے کولوں تعلق دور ہو گیا اسی قرآن نو چھڑ دیتا. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ روزانہ مغرب دی نماز تو بعد سورت واقعہ دی تلاوت کرے گا روٹین دے نال تلاوت کرے گا اللہ رب العالمین او دی زندگی دی اندر غربتاں ختم کر دے گا. اوے آؤ اج میرے کہنے دیو تے میں پیغمبر دا فرمان سنا رہا وا انشاءاللہ اج تو عمل کرنا تسی شروع کر دیو تہاڈی زندگی دی اندر بہاراں نہ آئیاں تے مینوں پکڑ لیا. وجہ کیا ہے اسی قرآن دے اوتے یقین نہیں دوسرے نمبر دے اوتے اسی قرآن پڑھ دے نہیں قرآن دی تلاوت نہیں کر دے. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑا بندہ روزانہ سورت واقعہ دی تلاوت کرے میریاں ماما بہناں بھی تلاوت کرن مرد حضرات بھی تلاوت کرن عورتاں بھی تلاوت کرن انشاءاللہ ویکھیا جے اللہ رب العالمین تہاڈی زندگی نو کس طرح تبدیل کر دیندا ہے. اج اسی قرآن نو بھلا بیٹھے اسی قرآن دے حقوق نو سمجھے ہی نہیں. اینا پتہ ہے کہ ماں باپ دے سامنے اچھی آواز دے نال گفتگو نہیں کرنی
اپنی اولاد نو ٹائم دے نال سکول بھیجنا ہے، ٹائم دے نال کپڑے دھونے نے، ٹائم دے نال جڑا ہے کچن دا کم کرنا ہے، لیکن اے سانو پتہ ہی نہیں کہ اسی قرآن دے واسطے بھی کوئی ٹائم نکالنا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ غریب آدمی نے، انہاں دیاں جوان بچیاں نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے کیا، اے میرے پیارے ساتھی عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ جی، تہاڈیاں بیٹیاں جوان نے شادی کرنی ہے، میں تہاڈی کوئی خدمت کرنا چاہنا وا، تہاڈے نال تعاون کرنا چاہنا وا، میری معاونت دی ضرورت ہے، دسو۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نے فرمایا، اے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ جی، میں اپنیاں بیٹیاں نو سورت واقعہ دی تلاوت دے اوتے پکیا کر دیتا ہے، میریاں بیٹیاں روزانہ سورت واقعہ دی تلاوت کر دیاں نے، مینوں رب دی ذات دے اوتے اتنا یقین ہے، رب دی ذات دے اوتے اتنا ایمان ہے کہ میریاں بیٹیاں کدی بھی بھکھیاں نہیں سون گیاں، مینوں مال دولت دی ضرورت نہیں، کیونکہ میرا قرآن دے اوتے یقین ہے، اور میریاں بیٹیاں قرآن یقین دے نال پڑھتیاں نے، جس وجہ تو اللہ رب العالمین نے مینوں جڑا ہے دنیا دے اندر کسی دے اگے سوال کرن والا نہیں بنایا۔ اور آئیے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ روزانہ سورت ملک دی تلاوت کردا ہے، رات نو سون لگیاں روزانہ سورت ملک دی تلاوت کردا ہے، قبر دے اندر اللہ رب العالمین دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کہ اس آدمی نو عذاب نہیں ہوئے گا جڑا بندہ روزانہ سورت ملک دی رات نو سون تو پہلے تلاوت کر کے سوندا ہے۔ سورت ملک 29واں سپارہ شروع ہو رہا ہے، 3 چھوٹیاں چھوٹیاں آیتاں، اگر ویکھیا جائے تے کم از کم بڑا بھی زیادہ تو زیادہ لگے گا 5 تو 7 منٹ لگن گے، جڑے عام آدمی نے جدو روزانہ پڑھن دی روٹین بن جائے گی 2-3 منٹ دی اندر سورت ملک پڑھی جاندی ہے، جدو روزانہ روٹین بن جائے گی سورت واقعہ سورت رحمان دے نال والی سورت اگر روزانہ اسی پڑھنی شروع کر دیاں گے 5-7 منٹ دے اندر اے بھی پڑھی جائے گی۔ اور آئیے رب العالمین دا قرآن اسے بعد دا اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ قرآن دا تیسرا حق کیے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق اسی قرآن نو پڑھیے، قرآن دیاں تلاوتاں کریے، لیکن قرآن نو سمجھ کے پڑھیے، قرآن دے اندر بیان کی کیتا جا رہا ہے، قرآن نو پڑھیے، قرآن دا ترجمہ پڑھیے، قرآن نو پڑھیے، قرآن نو سمجھ کے پڑھیے، قرآن دے اندر بیان کی کیتا جا رہا ہے۔ اور آئیے اللہ رب العالمین دا قرآن جس وقت اللہ دے نبی علیہ السلام دے سامنے پیش کیتا جاندا ہے، صحابہ کرام دے سامنے پیش کیتا جاندا ہے، اللہ دے نبی علیہ السلام دے سینہ پاک دے اوتے نازل ہون والا قرآن صحابہ کرام نے جس وقت سنیا ہے تے اے دے اوتے عمل کرنا شروع کر دیتا ہے۔ ایک صحابی رسول حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ انہوں نے قرآن نو پڑھیا، قرآن نو سمجھ کے پڑھیا ہے تے حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ دے سامنے جس وقت قرآن دے اس مقام دا تلاوت کی دی جاندی ہے، فرمایا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون۔ اللہ رب العالمین دے قرآن دیاں تلاوتاں کیتیاں جاندیاں نے، فرمایا او لوگ جڑے اللہ رب العالمین دے راستے دے اندر اپنا مال خرچ کر دینے، او مال خرچ کر دینے جڑا انہاں نو بڑا پسند ہے، جدے نال پیار کر دینے، اپنے اندر محبتاں کر دینے، اپنے مال دے نال بڑا پیار ہے۔ حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ نے قرآن دا مقام سنیا، اللہ رب العالمین دے اس قرآن نو سن کے اللہ دے نبی علیہ السلام نو فرماندے نے، اے اللہ دے نبی علیہ السلام جی، دنیا دے اندر مدینے دے اندر میریاں بڑیاں جائیداداں نے،
لیکن آ جڑا مسجد دے سامنے والا باغ ہے اس باغ دے نال میں بڑا پیار کرنا وا اے نال میں بڑیاں محبتاں کرنا وا اللہ رب العالمین دے راستے دے اندر میں وقف کرنا وا پیا کیونکہ اللہ رب العالمین نے اعلان فرمایا جیڑا مال تانوں زیادہ پسند ہے اس مال نو اللہ رب العالمین دے راستے دے اندر خرچ کر دیو اللہ رب العالمین او دے بدلے دے اندر تانوں جنت عطا فرمائیں گے۔ حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ نے قرآن دا مقام سنیا تے سمجھیا پھر سمجھ کے فوراً دے اتے عمل بھی کیتا ہے اپنا سارے دا سارا باغ اللہ رب العالمین دے راستے دے اندر وقف کر دیتا۔ ایک قرآن پاک دا تیسرا حق ہے کہ قرآن نو پڑھیا جائے اور سمجھ کے پڑھیا جائے، اور آئیے قرآن دا چوتھا حق کی ہے اس قرآن دے اتے عمل بھی کیتا جائے، قرآن دے اتے عمل بھی کرنا ہے۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ اسی لوگاں نوں تے پیغام دینے آ یار نماز پڑھیا کرو، یار جمعہ پڑھیا کرو، قرآن دی تلاوت کریا کرو، آپ اسی ٹس تو مس نہیں ہوندے، آپ اسی مسجد دے اندر نہیں آندے، مسجد دے اندر آ کے نماز نہیں پڑھ دے، لوگاں نوں تے اسی تبلیغ کرنے آ۔ اور اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نو اللہ رب العالمین نے اعلان فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک، اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی طرف اعلان فرما دیتا کہ جیڑی تہاڈی طرف وحی کیتی جاندی ہے لوگاں تک پہنچا دیو، گلی گلی پہنچا دیو۔ اور امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت دی اندروں ارشاد فرمایا بلغوا انی ولو آیا، اے میری کائنات دے اندر زندگی بسر کرنے والیو میرے جانثارو، اگر تواڈے کول قرآن دا حدیث دا ایک مسئلہ ایک حدیث بھی تواڈے کول آ جائے انہوں بھی آگے پہنچاؤ۔ دوسرے نمبر دے اتے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑا بندہ دنیا دے اندر دین نو آگے پہنچاندا ہے، ایک حدیث سنیے من و ان او دے اتے عمل کر کے انہوں آگے پہنچا دیندا ہے، فرمایا اللہ رب العالمین اس بندے دا قیامت تک چہرہ تر و تازہ رکھے گا۔ اور آئیے ایسے لوگ جڑے قرآن پڑھنے والے، قرآن دے ہوتے اپنا عمل کرنے والے، اللہ رب العالمین نے انہاں دے چہریاں دے ہوتے روحانیت پیدا کر دیتی ہے، انہاں دے چہریاں دے ہوتے رب دی رحمت کا نور برس رہے آئے۔ وجہ کیا ہے کہ انہاں نے قرآن نو پڑھیا، قرآن دے ہوتے عمل کرنا شروع کر دیتا ہے۔ اور اس قرآن دا پنجواں حق کی ہے کہ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس قرآن نو اگے پہنچایا جائے، اس قرآن دی تبلیغ کیتی جائے، اس قرآن نو جڑا ہے آگے لوگاں نو دسیا جائے۔ آؤ ساڈے قرآن نو پڑھ کے ویکھو، ساڈے قرآن دے اندر اللہ رب العالمین نے ماں دی عظمت نو بیان کیتا ہے، باپ دی عظمت نو بیان کیتا ہے، مسجد دی فضیلت نو بیان کیتا ہے۔ عورتاں دے حقوق قرآن دے اندروں مل جان گے۔ اللہ رب العالمین نے اولاد دے حقوق بھی قرآن دے اندر بیان کیتے نے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ پنجواں حق قرآن دا اے وے کہ اس قرآن نو اگے پہنچایا جائے، اور اگے پہنچایا جائے کئی انداز نے۔ جڑے لوگ اگے پہنچا رہے نے انہاں دی خدمت کرنا، دین دے علماء دے نال پیار کرو۔ حقیقت بات ہے اج دے معاشرے دے اندر ایسے خطبا، ایسے علماء موجود نے، ان جیسی لبنے یار پیسے کتھے خرچ کریے، ان جیسی لبنے کہ سوٹ دینا تے کنوں دئیے، فلاں آدمی نو سوٹ دے دئیے، لیکن یاد رکھے آجے ایسے حالات نے۔ علماء حقیقت بات ہے ایسے علماء دین تو پیچھے ہٹ چکے نے۔ وجہ کیا ہے کہ نمازیاں دا رویہ ٹھیک نہیں، وجہ کیا ہے کہ تنہا مکمل نہیں ملدی پئی، وجہ کیا ہے کہ جڑا اے دین دے نال او تے دین دی خدمت کر دے نے لیکن اے دین دے نال خدمت نہیں کیتی جا رہی۔ دین دے علماء دے نال پیار کرو، دین دے خطباء دے نال پیار کرو۔ سوشل میڈیا دے اوتے کچھ دیر پہلا ایک ایسا واقعہ وائرل ہویا ہے کہ او دے اندر ایک ایسی سبق آموز بات ہے کہ ایک آدمی قرآن دا قاری 10 سال کہندا میں قرآن دے واسطے اپنی زندگی نو قربان کر دیتا، اس تو بعد میں مسجد دے اندر پڑھانا شروع کیتا، کتنے سال تک میں پڑھاندا رہیا،
کئی لوگاں دے نکاح پڑھائے، کئیاں دے جنازے پڑھائے، آخرکار لوگاں دے رویاں تو تنگ ہو کے میں اپنی مسجد نو ترک کر دیتا، مسجد نو چھڑ دیتا۔ جنوں گھروں دوسری واری سالن نہیں ملدا او آن کے عالم دین نو گل کردا ہے، جنوں گھر کوئی جاندا نہیں او آ کے مولوی تے چڑھائی کردا ہے، جنوں محلے دے اندر کوئی نہیں جاندا وہ مولوی دے اوتے آ کے اپنی روب نو جماندا ہے۔ وجہ کیا ہے کہ اسی دین نو سمجھیا نہیں، اسی قرآن نو سمجھیا نہیں، انہاں علماء دی قدر نو سمجھیا نہیں۔ اور یاد رکھے آجے وہ آدمی آپ خود بیان کرتا ہے، سوشل میڈیا والے وہ دے کولو بیان لے رہے نے، انٹرویو لے رہے نے، مینوں پتہ ہے اے دین دے نال تعلق رکھنے والا آدمی، انہیں اپنا داڑھی بھی منڈوا دیتی، مچھاں بھی منڈوا دیتیاں، مخنثاں دے نال، دوسرے لفظاں دے اندر جڑے لوگ کنجر خانہ کرن والے نے انہاں دے نال مل کے راتاں نو پروگرام کردا ہے، بے حیائیاں کردا ہے۔ کسے آدمی نے ویکھیا یار اے تے او فلاں فلاں قاری صاحب نے جڑے قرآن پڑھاندے سن، بچیاں نو تعلیم دیندے سن، او دے کولوں پوچھیا گیا کہ یار اے کام کیوں شروع کر لئی؟ کہن لگا لوگاں نے اتنا تنگ کر دیتا ہے، اتنا تنگ کر دیتا ہے کہ اج میں مجبور ہو گیا وا کہ لوگ میرے نال تعاون نہیں کر دے، میرے نال میری خدمت نہیں کر دے، اس وجہ تو اج میں دین تو پیچھے ہٹ گیا وا۔ یاد رکھے آجے اگر اج میری تیری وجہ تو کوئی عالم دین نو چھڑ کے دنیا والے پیسے پہ گیا، یاد رکھے آجے اسی بھی او دے اندر ملوث ہوواں گے کہ اسی انو دین تو پیچھے ہٹا رہے۔ اور آئیے ایک آخری بات سنا کے اپنی گفتگو نو ختم کرنا چاہنا وا۔ کچھ دیر پہلا ایک عالم دین الشیخ عبد المنان راشد حافظہ اللہ، انہوں نے ایک باہر دے ملک دا واقعہ سنایا، کہنے لگے کہ ایک امام صاحب دی کسی نے اپنے گھر دے اندر دعوت کی تھی، اپنے گھر دے اندر کمرے دے اندر بٹھایا، جس کمرے دے اندر بٹھایا اس کمرے دے اندر مال پیا ہے، پیسے پینے، جائیداد پئی ہے۔ آخرکار گرمی دا موسم سی، انہوں نے پکھا چلایا، آپ چلے گئے، قاری صاحب اس کمرے دے اندر بیٹھے نے، اور جڑے پیسے پے نے انہوں دے اوتے کوئی چیز بھی نہیں پئی، ہوا چلی ہے، پیسے بکھرنا شروع ہو جاندے نے، پیسے بکھرتے جا رہے نے۔ قاری صاحب نے ویکھیا پیسے ضائع ہو جان گے، سجے کھبے گر جان گے، گم ہو جان گے، سارے پیسے انہوں جمع کیتا۔ انہوں نے کیا یار ان کس جگہ دے اوتے رکھیا جائے؟ انہوں نے ویکھیا سیف الماری دے اوتے ایک بلند جگہ دے اوتے قرآن پہ آئے۔ قاری صاحب نے اس قرآن نو کھولیا، اس قرآن دے اندر پیسے رکھ دیتے۔ ان خان دعوت واسطے گئے نے، آخرکار دعوت کا دی افطاری کی تھی، آگے واپس آگے، پورا سال گزر گیا۔ بیوی دے کولوں خاوند نے پوچھیا گھر دے اندر پیسے پے سن؟ وہ کہنے لگی مینوں نہیں پتا۔ اور بچیاں دے کولوں پوچھیا، وہ کہنے لگے سانوں بھی نہیں پتا۔ کہنے لگے ساڈے گھر دے اندر آیا بھی صرف مسجد دا امام ہے، صرف اور صرف قاری صاحب آئے نے، اس تو علاوہ کوئی آیا بھی نہیں۔ لگدا ہے قاری صاحب ساڈے پیسے چرا کے لے گئے نے۔ پورا سال قاری صاحب دے نال منہ بنا کے رکھیا۔ آخرکار چل دیاں قاری صاحب دا تے ذہن اے سی نا کہ رمضان دا مہینہ ہے، قرآن پہ آئے، بیٹی قرآن پڑھے گی، بیٹا قرآن پڑھے گا، گھر والی قرآن پڑھے گی، میرا دوست قرآن پڑھے گا، جس وقت قرآن نو کھولے گا، قرآن دے صفحے نو پہلے نو کھولے گا، قرآن دی جلد نو کھولے گا، اندروں پیسے مل جان گے۔ لیکن پورا سال گزر گیا، قاری صاحب دے نال سیدھے منہ گل نہیں کی تھی۔ اگلے سال پھر آخرکار آپس دے اندر مشاورت دے نال قاری صاحب نو بلایا گیا، بڑے اچھے طریقے دے نال پروٹوکول دے نال بٹھا کے کہنے لگے قاری صاحب پچھلے سال جڑا تساں کام کیتا نا وہ کام ٹھیک نہیں، باہر نہیں دسیا، صرف قاری صاحب نو کہنے لگے یار کی کام ہویا ہے؟ کہنے لگے پچھلے سال جدو تسی آئے سو اس جگہ دے اوتے اتنے پیسے پے سن، لیکن وہ پورا سال ہو گیا سانو پیسے نظر نہیں آئے۔ قاری صاحب سوچن لگ پے، سوچ کے آخر کہنے لگے یا اللہ وے اج دنیا دے ہوتے ایسے لوگ بھی موجود نے، پورا سال گزر گیا ہے انہاں نے قرآن کھول کے نہیں ویکھیا، گھر مسلماناں دا ہے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے جانثار، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا پیارا دیوانہ
اس قاری صاحب نے کیا یار او قرآن تے کھول کے لے، او قرآن تے پکڑ کے لے آؤ، قرآن نو پکڑ کے لے آندا گیا، قرآن کھولیا گیا، انہاں دیاں نظران دے سامنے قرآن نو کھولیا، اس قرآن دی اندر سارے پیسے پے نے۔ قاری صاحب کہنے لگے یار پورا سال گزر گیا ہے، پچھلے رمضان دی اندر میری دعوت کی تھی، اج پورا سال گزر گیا ہے، پورے سال دی اندر ایک مرتبہ بھی تسی قرآن کھول کے نہیں ویکھیا۔ اج ساڈیاں حالتاں بھی اسی طرح دیاں ہو چکیاں نے، اسی قرآن دے اوتے اچھا غلاف چڑھایا، اچھے طریقے دے نال پیپر لگا کے اسی اس قرآن نو بطور برکت رکھ دیتا۔ قرآن دیاں برکتاں تے ہیں نے، لیکن اسی اس قرآن دے نال جتنا پیار پاواں گے انشاءاللہ اتنیاں ساڈیاں برکتاں ودیاں جان گیاں، دنیا دے اندر خوشحالیاں آون گیاں۔ اللہ رب العالمین دے کولوں دعا ہے کہ رب العالمین سانو اس قرآن دے نال پیار کرنے دی، اس قرآن دی تلاوت کرنے دی، اس قرآن دے حقوق نو سمجھ کے ادے اتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب